ممتاز، نونہہ تاں اللہ نے سانوں بڑی نیک دتی ہے ماشاءاللہ۔ نماز وی اٹھی کے پڑھدی ہے، تلاوت کردی ہے دھمی ساجرے۔ پر چلھے شلھے ولوں ہلے نا بڑی مٹھیڑی ہے۔ نہیں پکا کے دیندی ٹائم تے، اوہنوں نہیں احساس بھئی بوڑھی بوڑھا بیٹھے ہوئے نے۔ بھئی میں پکا لواں چار روٹیاں۔ بس ہن کیہڑا ساڈی ایڈی وڈی فیملی ہے۔ کی رولا ہے؟ کوئی نہیں پتر، بیٹھے ہاں تے بس ایویں۔ اے نادیہ دی گل کردے پئے سے بھئی نماز پڑھی اس، تلاوت کیتی ہے تے جا کے اندر پے گئی۔ اس نوں نہیں ہوش بھئی بھکھے بیٹھے ہوئے نے، بھئی اسی کوئی نادیہ، ایدے آویں نا۔ توا دھر لواں میں۔ ناشتہ کوئی نہیں بنایا؟ میں اپنا تے تہاڈا بنایا ناشتہ۔ کی؟ اپنا تے تہاڈا کی مطلب ہے؟ مطلب کی ہے؟ میں صحیح آکھدی پئی ہاں، تہاڈا تے آ امی تے ابو کون ہن؟ تے امی تے ابو اگے کدوں ناشتہ کردے ہن؟ اگے وی تے آپ ہی بنا کے ناشتہ کردے ہن نا۔ ناشتہ آپ کردے ہن؟ نادیہ، تیرا دماغ خراب تاں نہیں ہو گیا؟ کیہو جی گل کردی پئی ہیں توں؟ میرا دماغ خراب نہیں ہو گیا، شاید تہاڈا دماغ خراب ہو گیا، تہانوں عقل دی کمی ہے۔ کیویں عقل دی کمی ہے یار؟ کی گلاں شروع کر دتیاں اینے؟ میں جو آہندی پئی ہاں، میں بالکل صحیح آہندی پئی ہاں۔ اس گھر وچ کتنا کو 150، 200 بندہ ہے جن دی تینوں کرنی پونی آ۔ بھئی توں گوگی تے آپ جوگی، توں دو پھلکے لا کے تے ہک آپ کھا لے، دوآ میرے کن چ رکھے تے اے ایویں بیٹھا ہویا ماں پیو۔ تے بیٹھے رہون، میں کی کراں انہاں دا؟ تیری ماں چنگی بھلی تاں ہے، مینوں وی کٹدی ہے، چھوہر چھتر اے، حالے تیکر اوندے فیشن تاں ویکھ، او پکا وی نہیں سکدی۔ انہاں دی توں روٹی آپ پکاونی ہے۔ میں آمد شیر کوئی نہیں پکاونی، سمجھ آئی نا؟ جو میں پڑھیا یا جو میں سکھیا ہے، او اے ہی سکھیا ہے کہ میں صرف اپنے شوہر دی روٹی پکا سکدی ہاں، اپنے شوہر دی کر سکدی ہاں، تیرے ماں باپ دی نہیں۔ سمجھ آئی نا؟ کدے توں پڑھیا تے کدے سکھیا جی؟ مینوں تھوڑا جیہا او کتاب سمجھا چھڈ۔ ساڈے اسلام وچ جو ہے نا، یا جو اسلام اجازت دیندا، او اے ہی ہے۔ میں پڑھی لکھی ہاں، ان پڑھ جاہل نہیں ہاں میں۔ اچھا، تسی نہ لڑو، میں آپ پکا لیساں۔ جدوں کدوں لیا کے، ولا جلا کے اسلام ول ٹر جاندی ہے۔ بھئیں کہ بھئی اے کتے بھونکن نہیں تے مینوں کوئی گل نہ کرن۔ ہٹ کے توں جدوں کدوں ولا جلا کے اسلام والا موضوع نہ میں جو آہندی پئی ہاں نا، میں صحیح آہندی پئی ہاں۔ توں جتنا میرے نال کھپنا ہے نا، کھپدا رہو، مینوں کوئی فرق نہیں پوندا۔ توں اپنی جگہ تے ٹھیک ہے۔ اسلام آہندا ہے کہ بیوی جیہڑی ہے نا، او صرف میاں دے کم دھندے کر سکدی ہے، لیکن اسلام ہک جگہ تے اے وی آہندا ہے، اپنے بزرگاں دی خدمت کرو تے آپ توں وڈیاں دا احترام کرو۔ احترام۔ شاید او تیرے دماغ دے وچ اے چیز کوئی نہیں آئی۔ احترام میں انہاں دا کردی ہاں، لیکن میں انہاں دی ملازم نہیں، اتھے نوکر بن کے میں نہیں آئی۔ میں صرف تیری کر سکدی ہاں، انہاں دی نہیں کر سکدی۔ انہاں دا کوئی نہیں بجھیا ہویا ہتھ، اے کر سکدے ہن اپنا کم آپ۔ تمیز کائی نہیں تیرے وچ، کیویں؟ تسی کیوں لڑن لگ گئے ہو دوویں؟ صبح ہی صبح کیوں؟ صبح صبح شروع جو کیتا ہے۔ مریساں تیرے منہ تے جیویں توں گلاں کردی پئی۔ مار لا۔ شیر، بس کر دے، توں ہی بس کر دے۔ چھوڑ پرے توں، میں صبح صبح شدنی تسی گھولی ہے۔ جس ٹائم تینوں کوئی کم آہندے توں تلاوت کرن بہہ جانی، جس ویلے تینوں کم آہندے۔ میں چھڈ دیواں تلاوت کرنا، میں نماز پڑھنا چھڈ دیواں؟ کیوں؟ میں اے ہرگز نہیں گل کردا پیا کہ توں تلاوت یا نماز کیوں پڑھدی ہیں۔ ماشاءاللہ، اچھی گل ہے۔ ایہو جی تے چیز ہر بندے دے وچ، ہر عورت وچ ہونی چاہیدی ہے۔ ہر گھر دے وچ ہونی چاہیدی۔ ہر گھر وچ ہونی چاہیدی ہے۔ لیکن توں نا اسلام نوں نا آڑ بنیندی پئی ہے اپنی۔ او میرا پتر۔ میں اسلام نوں آڑ نہیں بنیندی۔ نہ لڑو تسی۔ میں جو آکھنا۔ اگے وی اوہی روٹیاں پکائیندی آ۔ بس کر چاچا، بس کر۔ کوئی نہیں، اسلام ایک بہانہ ہے۔ بس تسی نہ لڑو۔ ویسے توں اے ٹھان لئی ہے کہ سس تے سوہرے دی توں نہیں کرنی۔ بس جے اگر تیرے مائنڈ which اے گل گئی ہے نا، تے مڑ ایہو گل ہے۔ میرے کولوں انہاں دی نہیں ہوندی۔ میں کوئی انہاں دی ملازم نہیں ہاں۔ اے اپنا گوگا پکا کے آپ وی نہیں کھا سکدے۔ کاش توں مکمل اسلام دی تشریح کریں ہا، کاش توں مکمل اسلام نوں جانیں ہا، اج ایں بدتمیزی نال اے ماں پیو نال نہ بولدی پئی ہوویں ہا۔ میرا ماں باپ او ہے جنہاں مینوں جمیا۔ اے میرا ماں باپ نہیں، اے صرف میرا سس تے سوہرا ہے۔ اے میرا ماں پیو ہے نا، تے تیرے تے وی فرض بندا ہے انہاں دی عزت تے احترام کرنا۔ سساں تے سوہرے کدی ماں پیو نہیں بنے، مینوں اے وی پتہ ہے۔ میرا پتر، جے بناویے نا تے سس سوہرا ہی ماں پیو ہوندا ہے۔ ابا، مینوں تاں ککھ سمجھ نہیں آندی پئی۔ بھج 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 کے میں ایڈی نونہہ لئی ہے، ایڈی نونہہ لئی ہے، عبادت گزار ہے، ایڈی نیک ہے، ایڈا انج ہے تے فلانے تے دھیانے۔ تعریفاں کریندا کریندا تھکدا نہ ہے۔ ہن بھوگ۔ صبح صبح شیطانی گھولی نے نا، ہن اے تے سارا دن ہی، اچھا، ٹھیک ہے، سارا دن ہی تے شیطانی گھلی رہنی ہے، سمجھ آئی نا؟ ہن تاں توں وی سکون مار۔ پر دفع ہو جا۔ صبح صبح فیشن کر لیندی، سرخیاں لا لیندی ہے تے ہٹ کے بہہ جاندی ہے جی، مینوں تاں ٹکر نہیں پکا کے دتا۔ بالکل کوئی دل وچ گل نہیں کہ تسی آپس وچ لڑو یا بھڑو۔ ٹھیک ہے، اسی اگے وی تے کھاندے رہے ہاں۔ تے ایہی آکھیا بھئی چلو پتر پرنایا تے کوئی سانوں وی سکھ لبھسی، پر او ساڈے مقدراں وچ کوئی نہیں سکھ۔ ٹھیک ہے جی، اساں ایویں بھوگنی ہے تے اسی بھوگدے رہساں۔ ناشتہ بنا ابو کان وی تے اپنے کان وی۔ میں بنا میں کروں ہی کوئی نہیں۔ نہیں، نہیں، توں او ناشتہ تیرا اس بنایا، آ شیئر کیتی جا ناشتہ۔ کر لو گل۔ ہک سائیڈ تے تاں اسی خوش ہوئے بیٹھے سے، اللہ نے نیک نونہہ دتی ہے، پر ایہدا دماغ کیہو جیہا، ایہدی کیہو جیہی سوچ ہے بھیڑی کہ میں سس سوہرے دی خدمت نہیں فاطمہ کروں۔ سوچدا ہے نا انسان، او کدی وی نہیں ہویا۔ اسی چنگا سوچیا، لیکن ساڈے سوچے دا کی او بنیا؟ اخیر تے سانوں او وقت آپ اپنے کڈھنے پونے۔ او جانے اپنے گھر خوش رہن۔ پر مینوں تاں ایہہ سوچ آندی پئی ہے بھئی اس تے ایہہ کی ذہن ہے، ایہدے ذہن وچ کی گل ہے کہ ایہہ اتنی سمجھدار پڑھی لکھی ہو کے ایہدے ذہن وچ کیوں نہیں آ رہی کہ اسی اوہدے ماں پیو ہی ہاں؟ اوئے نونہواں جدوں اسی لیندے آں نا، پیکے بوہے تے ہور رنگ وکھائیندیاں، تے جدوں پرنی کے آ جاندیاں نا، اودوں ہور لچھن ہوندے نے۔ چلو اچھا، اللہ اوہنوں ہدایت دیسی، اسی تے ایہو آکھ سکدے۔ او جناب، بسم اللہ، بسم اللہ، وعلیکم السلام۔ کی حال؟ ماما شیر خان، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعت بہو؟ شکر اللہ۔ توں سنا؟ اللہ پاک دا فضل ہے، سنا طبیعت، صحتاں، گھر بار، ماں پیو؟ ہاں جی، ٹھیک ہے، شکر۔ نادیہ بہن دی سنا میری طبیعت؟ ٹھیک ہی ہے نادیہ۔ چلو شکر ہے، شکر ہے، شکر ہے۔ اللہ پاک سکھ دیوے۔ ساڈے تے دل وچ خوشی جاندی ہے بھئی تسی گھر سکھی وسو تاں۔ ملنگی یار، تیرے نال کم ہے، گل کرنی ہے تیرے نال۔ محسوس ہی نہ کریں تے غلط ہی نہ سمجھیں بھئی اے جاندی نوں دعا دیں تے مریندی نوں تریا دیں۔ کیویں آ شیر گل پیا کرینا؟ تیری گل محسوس کئی کرنی ہے؟ توں کھل کے گل کر مائی، کیوں جھکدا پیا؟ اے دس، او بہن تیری اتھے گھر ہوندی آ، تہاڈا کم دھندا کوئی نہ کریندی؟ کیوں نہ، گھر دی سین آئی تے گھر دے اسے ہی کام کرنے ہن، روٹی۔ سارا اوہ کونج کے لے آندی؟ سارا گھر دا کریندی آئی، باہر دا تے میں آپ کریندا ہاں۔ اوہ گھر دا؟ ہاں۔ اتھے کیہڑا میں باہر دا ہوندا کوئی کم کرویندا پیا؟ جے باہر دا وی کرے تے گھر، او گھر دا ہی ہے نا۔ ہن مال منی دی پھوڑا شوڑا مارے یا پیونا کھاونا نہیں سو۔ پھوڑے ول کدی اونوں میں جاون ہی کدی نہیں دتا۔ تے نہ کدی ایہو جیہا کم اونوں آکھیا۔ اے دس، او میتھے جو صرف دو جی ہن، ماں تے پیو۔ کیوں نہیں؟ ہور نہ کوئی بہن تے نہ کوئی بھرا تے نہ کوئی ہور علیحدہ کوئی دادا، کوئی نہ دادی، کوئی کاشا وی کوئی نہیں۔ نہ جی، نہ، نہ۔ صرف اسی ترے جی ہاں۔ جی ہاں۔ میں، میرا ماں تے پیو۔ جی ہاں، ایہہ ترے جی ہو۔ اچھا، ہن او انج ہے بے روٹی شوٹی پکاوے آ گھر دے وچ۔ جی ہاں۔ دو پھلکے گنویں چ پکاوے بھئی آ منشیر دی تے آ میری۔ تے ابو تے امی بھکھے بیٹھے رہ جاون، اے انسانیت ہے؟ نہیں، نہیں، اے تاں مائی جائز گل ہے۔ اے کیوں، اے غلطی کریندی ہے تے آیا اتنی ہو جنی ذہن تو بڑا سیاݨا ہے۔ انج ساڈا منہ بند کردی ہے، بھئی اتھے ساڈا بولن بندا ہی نہیں ہے۔ او گل صحیح کریندی ہے۔ اسلام اس چیز دی عورت نوں اجازت دتی ہوئی ہے، اختیار ہے اوندے کولوں کہ مطلب او اپنے گھر والے توں علاوہ کسے دی نہیں پکا سکدی۔ زبردستی اگر تسی آکھو تاں اپنی مرضی نال پکاوے تاں او 100 دی پکاوے، لیکن تسی دنگاچے دی اوندے کول نہیں پکوا سکدے۔ اونوں آکھیوے نا، ابے دے کپڑے چا دھو، امی کان ناشتہ چا بنا، او آہندی ہے، اگوں پتہ کی آہندی ہے؟ اوندے بھنے ہوئے۔ مینوں اسلام اجازت نہیں دیندا، میں صرف گھر والے دی کر سکدی ہاں۔ او وچ لے کے آ جاندی ہے اسلام نوں۔ نہیں، نہیں، کملی بنی ودی ہوئی۔ آمن شیر بھرا، میری گل سنو۔ اس گل وچ مینوں خوشی کائی نہیں۔ اس گل وچ مینوں بڑی پریشانی ہوئی ہے کہ نادیہ دا اے کام نہ آئی، نادیہ دا اے جے ماں پیو آئے، تے ساس سوہرا اس کوئی نہ ہی بناونا، او وی ماں پیو بناونا سو۔ تے پہلی تے گل ہے کہ تیرے نال پہلے روٹی او ساس سوہرے تے ماں دی، او ماں ہی آسو تے پیو ہی آسو۔ جی ہاں۔ تے غلط خیال تے لگی ہوئی مائی، تے اس گل وچ تیرے کول آیا، منت تیری کرینا۔ نہیں، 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 تو محسوس نہ کریں بھئی اولہما لے کے آیا بیٹھا ہے۔ تو اس گھر دا پتر ہے، تو اس گھر دا جوائی ہے، تو اس گھر دا سرتاج ہے، تے میں اس نوں مائی جاساں تے کیوں انج کریندی ہے؟ میں اے وی اونوں نہ آکھیں بھئی آمن شیر آیا تے تیری شکایت کیتی آ۔ جو اوندے دل وچ مڑ آ بن جاندی ہے۔ میری گل سن، جے اے ستھاں انج لگی نا، تاں مڑ میں ہن اللہ معاف اس گل وچ خوش تاں ہونا کوئی نہیں۔ میری بہن، شاباش، شاباش میری بہن، ایہو کام کرے۔ نہیں، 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 احمد شیر، نہیں۔ اس گل توں گل کیتی ہے، میرا یقیناً گل کلیا پاٹ گیا۔ ٹھیک ہے، میں اجازت لینا، میں جانا۔ تے اے ہن نہ توں چکر لازمی کوئی روٹی پانی؟ نہیں، نہیں، چاہ ہن روٹی پانی دا کوئی نہیں۔ توں انج ہے بھئی، اے پہلے میں، میرا مائی، میں امنا، میں اس نال کرینا، تیرے کول بہہ کے کریساں، میں کنڈو پچھے تے کرنی کائی نہ ہوئی تے مینوں بہہ کے کہساں میری بہن۔ نہیں، نہیں، ساڈے سامنے کوئی نہ کریں۔ اونوں علیحدہ کوشش کریں جو اونوں مڑ مت دی جیہڑی ہے نا لت لگسی بھئی میری توہین ہوندی پئی ہے، بھرا میرا کردا پیا۔ اونوں علیحدہ بہا کے سمجھاویں بھئی اے تھوڑا جیہا نا مٹھا گھٹ رکھ۔ نہیں، نہیں، احمد ماں پیو ای، سس سوہرا ماں پیو ہوندا۔ مائی نہ کریسی یار، خیر تاں ہے اونوں، مڑ انج ہے نواں نواں جدوں بندہ آوے نا۔ ٹھیک ہے، خیر۔ کوئی چاہ پانی پیتی جاؤ۔ نہیں، نہیں، کوئی خیر ہے۔ جے والے نادیہ، نادیہ بہن، تیرے منہ تے گال جڑدی تے نہ، جیہڑے کام تے توں لگی ودی ہیں۔ اے دا مطلب اے نا بے مینوں وی لعنت چواؤں ہوئیاں، بے بھرا وی اس دے ایویں آن۔ رکیندے ہوسن مت انہاں نوں۔ تے اے ہن او صلاح او دا کم اے، او آیا تے اس مینوں آ کے دسیا بے تیری بہن اس ہتھاں تے لگی ودی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کی حال چال ہے بھائی؟ خیر، خیر، اللہ پاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک۔ لگ گیا ٹائم آون دا؟ مو کی کرے میری بہن، اٹھ بٹھ بندیاں ویہدی پئی اے۔ آئے کنکاں وی ہن گڈنیاں، شتالا اگے چھٹیا اے۔ تے مڑ میں آکھیا چکر ہی لا آیا واں۔ تے بھائی، اے دس ہن، چاہ کہ بوتل منگواواں؟ کوئی شے دی لوڑ کائے نہیں، میری گل سن۔ دھیاں دے بوہے توں پانی پیون ہی گناہ ہے، سندی پئی؟ جے اگے تے گاں ہے تے او تیرے ہتھاں دی میں کھاندا موں روٹی۔ بھائی، او گل تہاڈی بالکل ٹھیک ہے کہ دھیاں دے بوہے توں کھانا گناہ ہے، لیکن انج کوئی نہیں ہے کہ بہناں بھرا بوہے تے آ جاون نا تے انہاں نوں کھوانا پیوانا تاں ہوندا ہی ہے نا بھائی جان۔ او کی ہویا ای؟ کوئی نہیں میری بہن، کجھ نہیں ہویا۔ نادیہ، جدوں میں تینوں پرنایا آئی نا، میرے دل دے وچ بڑیاں خوشیاں ہن، بڑے گھمنڈ ہن، بے نادیہ بہوں سیانی ہے۔ ہک تاں انج ہے بے نمازن ای توں ایوں، اللہ دی بارگاہ وچ نت جھکدی رہنی ہے۔ تے اللہ پاک تینوں رنگ لیسی۔ ہک گل دا مینوں منکھ بڑا کھا گیا۔ کیڑی چیز دا؟ تیری میں شکایت سنی ہے تے مینوں بہوں دکھ ہویا۔ میری شکایت تسی سنی ہے؟ جی، میری بہن، تیری شکایت سنی۔ کیڑی شکایت میری ایسی آ گئی ہے؟ میں تاں الحمدللہ ایسا کوئی کام ہی نہیں کیتا بھئی تھانوں شکایت ملے میری۔ ہور اللہ پاک رحمت کرے، کیوں توں شکایت کرنی ہے؟ گل اے ہے بھئی سس سوہرے دی کیتیاں رب ہی راضی ہوندا، او ماں پیو ہوندا۔ لیکن تیری علماء مینوں آیا بھئی سس سوہرے دی روٹی نہیں پکا سکدی۔ اچھا، تے اے گل تیرے تکر وی اپڑ گئی ہے میرا بھرا؟ میرے تکر۔ میرا بھرا، اے ٹک ٹاک ہے نا، اے ٹک ٹاک تے ہن وی اک مولوی دسدا پیا ہے۔ او میری گل سن۔ میری سن لا گل، ہن وی مولوی دسدا پیا ہے بھئی جیڑا ہے تسی اپنے صرف شوہر دی کر سکدیاں ہو، سسرال دی کیڑا تساں ٹھیکہ چایا ہویا یا کیوں تسی سسرال دا کرنا ہے؟ نہ، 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 اے گل نہ کرو۔ ٹک ٹاک تے تاں ادھا بیان دیندے نے مولوی۔ اوئے، او سارا بیان دیون تے تینوں ساری سمجھ آ جاوے بھئی سس سوہرے دا کیڈا ادب ہے، سس سوہرے دا کیڈا قدر ہے۔ سس سوہرے پہلے تاں او گھر والے نالوں ہی پہلے جناب سس سوہرے نوں روٹی۔ بھائی جان، اے دسو بھئی جیڑے مولوی صاحب دسدے پئے نو ٹک ٹاک تے ہر چیز آمدی پئی ہے، او کی ایویں دسدے پئے؟ ایہو مولوی سننی نا تاں بیان سن کے مڑ بند چا کیتا۔ فل کدی سنیا وی اے بیان بھئی مولوی آہدا کی؟ چاہندا کی اے ہن اے دس مینوں۔ میں میری بہن چاہندا ہی ہاں، میری گل سن۔ توں میری لوڈی لاڈی بہن آ، میں تے اتھے بڑے مان آن، لیکن میں اج توں ہن میں تیرے مان تروڑ چھڈے۔ تروڑ چھڈے، میرے مان توں تروڑ چھڈے۔ اگاں توں مینوں آ علماء نہ آوے۔ میرا بھرا، میری گل سن لے کن کھول کے۔ انہاں دی میتھوں کائے نہیں ہوندی تے نہ میں کرنی ہے۔ میں صرف کرنی ہے تے اپنے گھر والے دی کرنی ہے۔ اوندی کرنا میرے تے فرض ہے، سمجھ آئی نا؟ اوندے میں کپڑے دھونے، جتی پالش کرنی ہے، روٹی پکا کے دینی، اوندی خدمت کرنی، اوندیاں لتاں گھٹنیاں۔ اے صرف ذمہ داری صرف میرے گھر والے دی ہے، میں اوندی کر سکدی ہاں۔ اوندے ماں پیو دی نہیں کردی۔ اوئے اللہ دے بندہ، جنہاں دے پیڑ او سٹے چنن۔ کیا بات، جنہاں دے گھر ہن، جنہاں تے جناب خرچہ نال، ایڈا جناب نا پیسے لائن تے ایتھے زمیناں ویچی نے، واہیاں۔ انہاں نوں میں آکھیا میرے تے پیسے لاون؟ او میری گل سن نادیہ، مینوں اتنا تے ایتھے مان نہ آئی جتنا ہن میں تیریاں گلاں سنیاں۔ ایہدا ایہو ہی مقصد ہے نا، بھرا میرے بوہے تے نہ آوے۔ میں تے ایہہ گل کوئی نہیں کیتی بھئی بھرا۔ مڑی آہی گل ہے بھئی، ایہہ روکن دی گل بھی کرنی بھئی، میں تینوں بار بار پیا آہنا بھئی میری بہن نہیں۔ ایہہ نہیں ہو سکدا میرا بھرا، آ ویکھ۔ ایہہ نہیں۔ ایہہ گل نہ کریں۔ ہاں۔ تے جے اگر اس گل مگر توں میرے نال سانگا تروڑنا ہے نا، او تیری اپنی مرضی ہے، میری کوئی روک رکاوٹ نہیں تیرے تے۔ نادیہ، میری گل سن۔ میں جے ایہو ہتھ رکھیا نہیں تے میں تیرے بوہے تے کوئی نہیں۔ او تیری مرضی میرا بھرا۔ صحیح گل ہے نا؟ او تیری مرضی۔ اللہ؟ ہاں۔ چلو ٹھیک ہے، میری بہن جیویں روح ہوئی، جیویں زندگی بسر ہوندی ہے، انج کر، لیکن ملنگی بھرا تینوں کوئی نہ کہسی۔ ملنگی بھرا اس گل انہاں دی میں خدمت کراں، انہاں نوں پکا کے دیواں، انہاں دے اگے رکھاں پکا کے، او تاں گل ٹھیک ہے۔ مڑ توں میرے بوہے تے آنا وی ہے، جانا وی ہے، میں تیری بہن وی ہاں۔ جے اگر میں انہاں نوں پکا کے نہیں دیندی یا پکا کے انہاں دے اگے نہیں رکھدی، مڑ میں تیری بہن وی نہیں تے توں میرا بھرا وی نہیں۔ کوئی نہیں۔ جے انہاں دی نہ کریسیں نا، تے میری بہن۔ میری وی سن لے، میرے کولوں انہاں دی نہیں ہوندی۔ ہیں؟ میں کرنی ہے تے صرف اپنے خاوند دی کرنی۔ جیویں ٹھیل، دل لئی ٹھیل، لیکن ملنگی بھرا تیرے بوہے تے نہ آسی۔ چنگا، اللہ پاک تینوں سکھ دیوے تے مولا تینوں رنگ لائے، تیرے تتے سیک نہ مینوں وکھائے، لیکن ملنگی بھرا تیرے بوہے تے کوئی نہ آسی۔ چلو۔ بس میں پگڑی بنھ لئی ہے، میری بہن جیہڑی بنھنی ہے۔ تینوں ہن شکایتاں وی دیون۔ اے وی تینوں میں دساں، اے وی اکھان بنیا ہویا، جتھے دل ڈھیر بندہ دے چھڈے نا، اتھے بندہ خجل خوار ہی ہوندا ہے۔ لیکن توں اس تیری اخیر تے سس سوہرے بانہہ نپنی ہے۔ اے احمد شیر جیہڑا ہے نا، نویں دے نو دے ہوندے نہیں۔ سندی پئی؟ اے تاں سنی ہوئی گل ہے پئی، نویں دے نو دے ہوندے نہیں۔ جی ہاں، سنی ہوئی۔ ساری زندگی انہاں ہی تیری کرنی ہے سس سوہرے، انہاں ہی تینوں پرنا کے لیندا، دھی بنا کے لیندے تے دھی بن کے رہو، او دھی بن کے رہو، انہاں نوں دشمناں آلے نہ کھاتے وکھا۔ مینوں وی ٹرن the چھڈ، بھئی مینوں وی آکھسن بھئی چنگا بندہ ہے، چنگی بہن آئی آ۔ انج نہ آکھن او کنجرا تیری بہن ہی انج آئی۔ ہیں؟ تے جیہڑے کھاتے تیری بہن لگی کھلے تے ایندے وچ میرا نک ایتھوں تاں وڈا ہوئی ہوں۔ میں ٹرن the کی چھڈو، میری تاں پگڑی تاں رول چھڈی۔ لے، کھپ لے۔ میں ہلکا ہو جا نہیں ہو تے تینوں بیماری ہے، جدوں میں گل کرے نا ہن تک ودھائی کوئی نہیں ہو تے تینوں بیماری ہے، میں گل کرے تے توں آہنی ہن کھپ لے آئی، ہن کھپ لے آئی، ہن اڈ لے آئی۔ تے ہن جاؤ نا۔ میں مگروں لتھا جانا، میں کو تیرے بوہے توں کوئی نیونجے پہ ٹکن۔ واہ بھائی، اے میں سبق توں چنگا دتا میری بہن، میں نہ تیرے بوہے تے آمدا، نہ جا، جے سس سوہرے دا پیار رکھیسیں تے مینوں پیاری لگسی، جے نہ رکھیسیں تے مینوں کوئی پیاری نہیں۔ چلو، اے خواب بھل جا۔ چلو ٹھیک، اللہ اپنے۔ جو ٹک ٹاک تے سنن نوں مل رہیا یا ویکھن نوں مل رہیا، او کی پاگل ہن سارے؟ اے سارے سیانے ہن تے او پاگل ہن تے میں وی پاگل ہاں۔ توبہ ہے۔ دوسرا، کیہڑے بندے اپڑائی ہے خبر اینوں؟ چلو کوئی نہیں، سن کے وگ نہیں گیا میرے کولوں، سانگے مکا نہیں گیا انہاں مگر۔ بھئی انہاں دی توں کریں تے مڑ تاں میری بہن ہے، نہ کریں تاں کوئی نوں۔ چلو خیر ہے، کوئی گل نہیں۔ ہیلو۔ جی۔ ہاں ملنگی بھرا۔ میں بھائی جی گیا، میں تیرے کولوں شرمندہ، میرے وس توں کم ڈھیر ہے، میرے آکھے او نہیں لگدی۔ او کو ٹک ٹاک ویہدی ہے، آہدی ٹک ٹاک تے مولوی آمدا ہے تے او گلاں سنیندا۔ اونوں ڈھیر تے او ٹک ٹاک کھا گئی۔ اے کیہڑی بندیائی ہے؟ توں گھر میرے نال وساونا ہے۔ ٹک ٹاک تے تاں کوئی سچی تے کوئی کوڑی تے کوئی کیویں تے کوئی کیویں۔ پتہ نہیں کی کوئی نہیں بنیا ودا۔ اے ہن ساری زندگی اس ٹک ٹاک نال گزارنی ہے۔ یار احمد شیر بھرا، جے اگلی پچھے تاں اج بہن نال میں سانگے مکا کے وی آ گیا، اونوں میں آکھیا جے سس سوہرے دی توں نہیں نہ کرنی، تے میں میری بہن تیرے بوہے تے ہی کوئی نہ آونا۔ میں بہوں لڑدا رہیا اس نال، تے میں لڑیا ہویا اخیری اکے ہویا اٹھی گیا، او میرے آکھے نہیں لگی بہنا۔ حد نہیں مک گئی وے، توں بھرا ہے اوندا وڈا، او تینوں ہی چا گئی ہے مڑ۔ او بھائی، جدوں دھیاں پرنی جاون ادوں کوئی نہیں او پیکیاں دی منیدیاں۔ چلو ٹھیک ہے، میں کوئی سوائیں لا لینا وا۔ ٹھیک ہے بالا جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے ملنگی۔ چنگا، اوکے۔ کی گل ہے بھائی، پریشان پریشان بیٹھا؟ یار، کی پریشان دیا، میں تاں سوچ سوچ کے حیران ہویا کھلوتا ہاں تاں۔ سوانی وی چن کے لئی آ میں۔ بڑی نیک ہے تے بڑی چنگی ہے تے پورے تھیں دا مل آ۔ سمجھ آئی اے؟ تے نک تے وی بھائی اوویں لڑی کھلوتی۔ ہاں یار، میں ملنگی ہوراں دی بھین نہیں نادیہ؟ ہاں۔ میں تیری شادی تے کوئی نام نہیں تے تیرے رشتے دی گل جدوں چلی ہوئی آ، میں تاں کوئی نہ باہر گیا۔ گیا۔ ہور سنا، طبیعت صحت ٹھیک اے؟ شکر اللہ دا۔ او بھائی انج ہوئے، پرنا کے لے آندی۔ ڈاڈھے واڈی گواڈی خوش بھئی ماشاءاللہ نمازن اے تے پرہیزن اے تے۔ ہاں جی، میں تعریف اوندی بڑی سنی، ہاں۔ بہوں اچھی نگھے خاندان دی۔ ہک دینہہ وی کوئی نہ، دوئے دینہہ وی کوئی نہ، پورا ہفتہ گزر گیا۔ میں آکھیا ہالی نویں نویں گل اے شادی دی۔ صحیح۔ تے کدے کم دھندے نال ہتھ لا لیسی۔ بھائی جان، او پہلی واری وی اٹھی اے تے اس جناب دو پھلکے پکائے نے، ہک اپنا تے ہک میرا۔ تے میں آکھیا، "اے کی کیتا اے ابے تے امی دا؟" اس آکھیا، "اسلام وچ اس چیز دی اجازت ہی نہیں، توں میں زبردستی نہیں آکھ سکدا۔" او میں آکھیا، "تیرا بیڑا غرق ہو جاوے، میں زبردستی تے نہیں آہندا پیا، کوئی انسانیت وی ہوندی اے، صحیح۔ کوئی احساس وی ہوندا اے۔ چلو، پکا وی لیسن، کھا وی لیسن، لیکن توں تاں نکی ایں انہاں توں، انہاں دا احترام کر۔" ویسے وی کوئی دشمن وی بوہے تے بیٹھا ہووے نا، تے بندہ کھاندا پیا ہووے تے اونوں بل بھنوا لیندا اے۔ بھاویں نہ جاندا ہووے کوئی، اونوں آہندا، "بھائی آ جاؤ، کھا لیو۔" تے او تیرا میں آکھیا سس سوہرا اے، توں جیہڑی ایں، توں دو پھلکے پکا کے تے اپنا سائیڈ تے ہو جاندی۔ ایہہ گل تاں تہاڈی ٹھیک اے، نالے اونج وی ماں پیو جیہڑا اے اولاد پرنیندا اے اپنے سکھ نوں۔ وی چلو ہن تک اولاد دی کر کے لے آندی اے، ہن پچھلا پہر اے، چلو او وی سکون دا اب رہن سہن اپنا کر لیندے۔ ہاں، ہن بھائی میں اس گل وچ پریشان ہویا کھلوتا تے میں ہن کی کراں؟ میں جدوں کدوں ولا جلا کے او اگوں گل کردی اے، ہن اس گل وچ میں اونوں آکھ ہی نہیں کوئی سکدا۔ او آہندی اسلام اجازت، آہندی اسلام جس چیز دی اجازت دینی میں او کرنا، دوآ میں کم کوئی نہیں کرنا۔ یار، کچھ اس دی گل اے ٹھیک وی اے۔ ٹھیک اے، اپنی جگہ تے او ٹھیک اے۔ کہ جیہڑی عورت اے نا، اس تے صرف ذمہ شوہر دا ہی اے۔ سس سوہرے دی خدمت اس دی کوئی ذمہ واری نہیں اے، یا انہاں دی دیور دی، یا دیورانی دی، یا ننان دی۔ تے باقی کچھ اے تاں اپنا ظرف ہوندا اے کہ یار، اگر تسی تیرے ماں پیو نوں اپنا ماں پیو سمجھدی اے نا، تے یار، اونوں لوکاں شاباش دیونی۔ جی ہاں۔ اوندے پچھلے نوں شاباش دیسن۔ نالے ایڈا اے کم غلط ہوندا نا، کسے نوں روٹی کھواونا۔ جی ہاں۔ تے اے ایویں نا لنگر چلدے پئے ہوندے ہر جگہ تے۔ بالکل۔ ایویں نا ہر جگہ تے آ حکومت وی جیہڑا اے لنگر خانے کھولدی۔ بھئی بھکھے نوں کھواونا او ثواب اے۔ یار، تے اے تاں ایندا ماں پیو اے۔ گھر دی گل آئی بڑے، اے کوئی کوئی بھی او، اللہ خیر کرے بھی کوئی یتیم خانہ اے۔ تے گھر دی گل اے یار۔ نہیں تے پچھے گھر دے وچ تے کریندی نا سارا مول۔ سارا کردی آ، اوندا بھرا آیا اے۔ او کھپ کھپ کے وگ گیا، او پیا آہندا میں اتھوں ودھ گئی، اس آکھیا میں کوئی نہیں کرنی انہاں دی۔ اچھا، بھرا تو دسیا؟ دسیا اونوں میں کیتی گل، او آیا اے، اس اونوں سمجھایا اے۔ لیکن او اگوں او رٹا اس لایا ہویا وے، اسلامی اجازت بھرا نوں چا گئی۔ چا گئی۔ میں بڑا پریشان ہاں یار، میں کدے جاواں؟ میرا ماں پیو سوچدا آ پئی ساڈا پتر وڈا ہوسی، اوندی شادی کرساں، نونہہ آمسی، سانوں سکھ بن جاسن گے۔ لیکن او سکھ دی بجائے دکھ بننے شروع ہو گئے۔ تیرے مسئلے دا اک حل میں سوچی بیٹھا ہاں۔ دس یار، میں تاں ہر حل کرنا چاہندا۔ یار، او تینوں گل گل تے آہندی نہیں، مینوں اسلام اجازت دیندا اے کہ میں صرف شوہر دی کراں۔ ہاں جی۔ بس، رولا ہی مک گیا۔ کیویں رولا مک گیا؟ جیسے کو تیسا، جیویں اگر اونوں اسلام کچھ چیزاں دی چھوٹ دیندا اے، اجازت دیندا اے، تے یار توں وی تاں اسے مذہب دا پیروکار ایں۔ ہاں۔ مڑ۔ تے کی کراں؟ بس آئیڈیا میرے ذہن وچ آ گیا۔ دس یار، مینوں دس، میں تاں ہر آئیڈیا کرن نوں تیار ہاں۔ ہاں۔ ہاں، بالکل۔ اے تاں میرے کر کے ویکھ تے۔ ٹھیک اے بھائیا۔ اے نا۔ احمد شیر، اونوں انج چوٹ لگنی اے نا۔ او اس ویلے تیرے پیراں تے آ جانا۔ اوکے ہو گیا۔ گڈ ہو گیا۔ مہربانی بھراوا۔ Okay, okay. کیہڑی سوچاں وچ بیٹھے ہوئے ممتاز؟ بس ہن کیہڑیاں سوچاں؟ جیویں آہندے نے بھئی، سوچاں اک سانوں کوئی نہ سوچنی پونی، ہن ساڈے نونہہ تے پتر نوں سوچاں ہونیاں، جو مڑ سانوں بہہ کے سوچاں ہونیاں۔ السلام علیکم۔ وعلیکم۔ ابو، کی حال؟ آ گیا۔ کدھر نکل؟ میں گیا ہاں کم تے، بس ہو گیا کم، ایدھر آ جا تو۔ اے کون اے پتر، کون اے؟ اوئے ابا، تہاڈی پریشانیاں دا حل سڈھی ودا، ہور کون اے؟ ساڈی پریشانیاں دا حل؟ کی مطلب؟ تسی روٹی توں پریشان آئے نا؟ ہاں۔ ہیں؟ بے پکاون والی نونہہ آمدی۔ ایویں یا کیویں ہور ویں؟ او نہ مڑ تہاڈی روٹیاں نہ پکائیاں۔ مڑ میں ہن کوئی نہ کوئی تاں حل کرنا۔ تہاڈی روٹیاں پکیسی گئی ابا؟ ساڈیاں روٹیاں۔ تہاڈی خدمت کریسی، تہاڈے کپڑے، تہانوں پچھنا او نہ خدمت کرے تاں مڑ گل ہے۔ نہیں۔ میرے ماں پیو دی ہر قسم دی خدمت کرسیں نا؟ کرساں کہ ہور کیوں نہ کرساں، میں انہاں دیاں جتیاں دھو۔ تیری گل دی سانوں کوئی سمجھ نہیں آئی تو۔ اے کی ملازم لے آیا؟ اوہو، امی، تو اک تاں نا۔ مڑ تو کی آہندا پیا کہ روٹی پکا دیسی ساڈی؟ روٹیاں دیسی، آپ بھی پکا لوی۔ آ ہوئی تے اونوں تاں سدو آ تھوڑا۔ او آ جاندی ہے اندر۔ سانوں کوئی گل دسدا نہیں پیا۔ نادیہ، موبائل بہوں ویندی ہے کرماں والی، اللہ زندگی۔ کی ہو گیا؟ اج کل دیاں نوں شوق ہوندے نے، تینوں کی ہو گیا؟ تے پر اے دسی نہیں گل تو کوئی بھی۔ بھی کون ہے جی؟ چپ کرو، سارا تہانوں دس، پریشان نہ ہو۔ ہاں جی۔ اے کون ہے؟ اے خدمت گزار ہے میرے ماں پیو دی، میں لے آندی ہے۔ کی مطلب؟ تہاڈی خدمت واسطے لیاندی ہے، پتہ نہیں مڑ۔ ملازمہ شلازمہ لے کے آندی اس۔ نہیں، نہیں، اے نوبت کدی وی نہیں آونی ملازمت والی۔ ہاں۔ اے ساڈے پیو دادے دی ریت ہے، اسی آپ کر کے کھاندے آں، محنت کرن والے آں۔ ٹھیک ہے نا؟ کون ہے؟ لیکن او کی کراں، ہاں، میں مجبور ہو گیا ہاں۔ بھئی تینوں تے مڑ اسلام اجازت دیندا ہے، تو اپنے گھر والے توں علاوہ کسے دی نہ کر سکدی۔ ہاں جی۔ میں خواب ویکھیا، مینوں او بیوی چاہیدی جیہڑی میرے ماں پیو دی وی خدمت کرے۔ لیکن تیرے نال شادی کر کے میرا او خواب ادھورا رہ گیا۔ ہن الحمدللہ میں اپنا خواب پورا کر کے لے آندا۔ اس نال پہلے میں گل کیتی ہے، میں کہیا ویکھ، تیرے نال میں نکاح تاں کرنا ہے جے تو میرے ماں پیو دی پوری ذمہ داری چاویں۔ کی مطلب تیرا خواب پورا ہو گیا؟ نکاح کر کے لے آندا ہے، امی تے ابو دی خدمت گزار ہوسی گئی۔ نکاح کر کے لے آندا ای؟ ہاں۔ احمد شیر، تو ہوش وچ ہے؟ ہاں، ہاں، ہن ہی تاں ہوش وچ ہویا میں۔ احمد شیر، تیری تاں بیوی میں ہاں، تے مڑ اے کیہڑی وجہ توں آئی ہے؟ تے ایندے نال تو کیوں نکاح کیتا ہے؟ تو وی بیوی ہے میری تے او وی بیوی ہو گئی۔ ایندے کیہڑے نویں گل؟ کوئی نہیں میرا پتر۔ احمد شیر، میری گل سن لا۔ میں سارا کچھ برداشت کر سکدی ہاں، پر تیرا ایندا گھٹیا مذاق کدی وی نہیں برداشت کر سکدی۔ نادیہ، تمیز نال گل کر، سمجھ آئی ہے؟ میں کوئی گند گھول کے کوئی نہیں آیا، میں کوئی غلط کام نہیں کیتا۔ امی، امی، اینوں تسی سمجھاؤ، ابو تسی۔ احمد شیر، تیرا دماغ خراب ہو گیا کہ بھائی ساڈی تاں امی، اک منٹ، اک منٹ، امی، مینوں اک گل دا جواب دے۔ اسلام اجازت دیندا ہے نا دوئی شادی دی مرد نوں؟ ہاں، اجازت تاں دیندا ہے۔ تے میں اونوں ایہو سمجھاون لگا نا، اونوں کیوں نہیں سمجھدے امی ابو؟ لیکن اوہدے چ کی کمی ہے؟ او صرف ساڈی خدمت نہ صبر کرو، میں دسدا۔ اے ظلم ڈھانا ہی۔ میرا پتر، تو گھبرا نہیں۔ پا چھوڑی ہے۔ تو آکھیا ہے نا کہ روٹی تہاڈی میتھوں نہیں پکدی، مینوں اسلام اجازت نہیں دیندا۔ او کی ہو گیا جے اس ہور لے آندی؟ او تھوڑا او تے ساڈی خدمت اوہدے نال نال تیرا وی لگدا دماغ خراب۔ ہاں، ہاں، ہو گیا ہے۔ ابو، میری گل سنو۔ احمد شیر آکھدے جھوٹ ہے، اللہ دا ناں ہے میرے۔ اے سچ ہے اور اے حقیقت ہے، اینوں ہن تینوں تسلیم کرنا پمسی۔ ہن تو پتہ کی کرنا، تو اک گوگی اپنی پکا کے تو کھا لئی کرنی ہے، ٹھیک ہے؟ میں جیہڑی میری ماں پیو دی خدمت کرن والی ہے، میں کوشش کرساں اوندے ہتھوں کھاون دی۔ احمد شیر، اللہ دا ناں ہے، انج نہ کر۔ میں تیرے ماں پیو دی خدمت کرساں، انہاں دیاں جتیاں دھو دھو کے پیساں۔ میں غلط ہاں، مینوں پتہ ہے میں غلط ہاں۔ بس انہاں دی میں خدمت گزار بن کے رہساں، تیری خدمت گزار بن کے رہساں۔ کچھ میرا تینوں تے اسلام اجازت نہیں دیندا۔ بس میرا ٹک ٹاک دماغ خراب کیتا ہویا، کچھ میں لوگاں دیاں گلاں تے عمل کیتا ہویا، کچھ میں کالج شالج۔ اسلام نا، اسلام اتنا کو وسیع ہے، اتنا کو وسیع ہے نا، جیندے وچ پوری پوری انسانیت چھپی ہوئی ہے، ٹھیک ہے نا؟ پورا اسلام پڑھیا نا، تو اے گل نہ کریا۔ تو صرف اپنے مقصد دا اسلام پڑھیا، بھئی عورت صرف مرد دی کر سکدی ہے، باقی کسے دی نہیں کر سکدی۔ اگاں اے کوئی نہ پڑھیا ہوئی بھئی بزرگاں دی یا آپ توں وڈیاں دی یا انہاں دی خدمت کرنا کتنا ثواب ہے۔ اے میں تینوں دتی ہے تھوڑی جہی مت، میں نکاح اوندے نال کیتا ہے کوئی نہ۔ اونوں اے میں منت کر کے لے آندا۔ بھئی میری سوانی ہے، بہوں ڈھیر کوئی لگی ہوئی ہور ہتھاں تے۔ تے ہن ہو گئے نے تیرے او فرشتے جیہڑے نا ٹھیک ہو۔ ہن اے ماں پیو دی خدمت کری، نہیں تے میں واقعی نکاح کر کے ایہو جہی اک لے کے آ جاساں۔ میں نہیں۔ اے میں تینوں مت دتی ہے، سمجھ آئی؟ کدی وی ایہو جہا کم نہ کرساں۔ تے تسی میرا ماں باپ ہو۔ انشاءاللہ تعالیٰ میری پوری پوری کوشش ہوسی کہ میں تہاڈی خدمت کراں اور کوئی وی شکایت دا موقع نہ دیواں۔ تھاپڑا مارے نا پتر نوں۔ احمد شیر۔ امی مینوں معاف کر دیو۔ ابو تسی وی معاف کر دتا احمد شیر۔ اج توں اگاں میں تینوں حکم دینا۔ آہندا ہے نالائق پتر ہے، نالائق پتر ہے۔ اج توں اگاں میرا حکم ہے کہ کوئی ایسی غلطی کرن دی سوچیں وی نہ، ٹھیک ہے نا؟ ابا، اج توں بعد اے پکیسی، اسی کھاساں۔ انشاءاللہ۔